پہلاں تے ایہہ دسو کہ جیہڑے ساڈے کھڈاری ہن بگ بیش کھیڈن جا رہے نیں، خدا نخواستہ کوئی جیہڑا ساڈا مین کھڈاری اے اوہ انجرڈ ہو گیا تے ساڈے واسطے مسئلہ نہیں ہو جائے گا؟ ایہہ کجھ لوک کہندے نیں کہ ایہہ پیسہ کمانا کھڈاری دا حق اے۔ سینٹرل کنٹریکٹس توں ایہہ لکھاں روپے کماندے نیں تے ایہہ اک سیزن واسطے قربانی نہیں دے سکدے سن؟ جی، بہت بہت شکریہ مفضل تہاڈا، تسی اک وار موقع دتا۔ گل تہاڈی ٹھیک اے۔ دیکھو، کرکٹ ہن بہت زیادہ ہو گئی اے، اسپیشلی T20 توں بعد تسی دیکھ لو کہ کرکٹ اک تے زیادہ نہیں ہوئی، بلکہ کھلاڑی وی بہت زیادہ مصروف ہو گئے نیں۔ اگر اوہ اپنی کمٹمنٹ شو کرن ڈئے ہوندے نیں بورڈ دے نال، اپنے ملک دے نال، تے اس توں بعد دوسری اسائنمنٹ اوہناں دی کتے نہ کتے کوئی انٹرنیشنل لیگز لازمی ہوندیاں نیں۔ ایہدے وچ صرف اک ایسا ملک اے جیہڑا اپنے کھلاڑیاں نوں لیگ واسطے الاؤ نہیں کردا۔ جیویں انڈیا اک وڈا ملک اے اور وڈا بورڈ اے، پیسہ وی بہت زیادہ، اوہ الاؤ نہیں کردا۔ لیکن باقی جیہڑے کھلاڑی ہیگے نیں دوجے ملکاں دے، اوہ افورڈ نہیں کر سکدے، کیونکہ باقی جیہڑے بورڈ نیں اوہ اینے امیر نہیں ہیگے، نہ اوہناں دیاں اینیاں سیلریاں ہیگیاں نیں، نہ اینے وڈے وڈے سپانسر ہیگے نیں۔ تے انڈیا دے وچ وڈے وڈے سپانسر بیٹھے نیں تے پیسہ ٹھیک ٹھاک اوتھے ملدا کھلاڑیاں نوں، تے اوہناں نوں کوئی لوڑ نہیں ہے۔ لیکن انفارچونیٹلی پاکستان دے کھلاڑی، ظاہر گل اے، اوہ پیسہ کیہنوں چنگا نہیں لگدا۔ اوہ پہلی کمٹمنٹ ہمیشہ ملک دی ہوندی اے۔ کیریبین پریمیئر لیگ وی کھیڈدے نیں، فیر BPL وی کھیڈدے نیں، سری لنکن پریمیئر لیگ وی کھیڈدے نیں، تے ہن ورلڈ کپ واسطے تے اوہناں نوں ویکھنا چاہیدا نا کہ اسی کوئی انجرڈ ہو گیا تے اسی فیر سر پھڑ کے بہہ جاواں گے جی کہ بابر باہر ہو گیا یا کوئی فلاں باہر ہو گیا، رضوان ہو گیا، شاہین باہر ہو گیا۔ دیکھو، ایہدی نا اک بڑی وجہ ہے کہ جیہڑا پلیئر ہے نا، اوہ ہمیشہ کرکٹ منگدا ہے تے ہمیشہ اپنے آپ نوں سیف وی رکھنا چاہندا ہے تے پیسہ وی دوجی ڈیمانڈ اوہدی سب توں وڈی ہوندی۔ ایہہ بورڈ نوں چاہیدا ہے کہ اوہ کھلاڑیاں نوں بنھ کے رکھے کہ غیر ضروری جیہڑی لیگز ہیگیاں نیں، چھوٹی موٹی لیگز ہیگیاں نیں۔ بورڈ کی بنھے گا توصیف صاحب؟ بورڈ نے تے NOC جاری کیتے ایہناں نوں۔ نہیں، نہیں، میں اوہی گل کر رہیا کہ بورڈ نے NOC جاری کیتے نیں، لیکن ایہہ بورڈ نوں سوچنا وی پینا نا۔ دیکھو، اگر چھوٹی موٹی کتے لیگز ہو رہیاں نیں، جیویں T10 دے وچ کئی ایسے ساڈے چھوٹے موٹے کھلاڑی وی گئے ہوئے نیں، لیکن اوہ پاکستان دی ٹیم دا حصہ وی بن سکدے نیں۔ لیکن T10 واسطے جیہڑی دبئی دے وچ ہوئی اے، اوہدے واسطے ضروری نہیں سی کہ ایسے کھلاڑیاں نوں NOC دتا جاوے۔ جیویں ہن BPL ہو رہی اے، بنگلہ دیش پریمیئر لیگ ہوئے گی یا سری لنکن پریمیئر لیگ ہوئے گی، اوتھے تہاڈے کم از کم جیہڑے سینئر کھلاڑی نیں، ٹیم دے بڑے اہم پلیئرز نیں، اوہناں نوں NOC جاری کرن دی لوڑ نہیں ہے۔ ہاں، کوئی بڑی وڈی کوئی لیگ ہووے تے اوہدے واسطے ضرور تہاڈا بندا ہے کہ تسی، جیویں ہن بگ بیش اے، اوتھے بابر اعظم، رضوان، شاہین، ایسے کھلاڑیاں دا جانا اس واسطے وی ضروری اے کہ کیونکہ جدوں اسی کوئی ٹور کرنے ان ملکاں دا، تے اوتھے جا کے سانوں بڑی پریشانی ہوندی اے۔ اسی اگر کوئی ٹیسٹ میچ کھیڈ رہے آں تے وکٹ تے سٹے نہیں کر پاندے، کیونکہ باؤنسی وکٹ ہیگیاں نیں، وکٹ تیز ہیگیاں نیں، اوتھے باؤنس بہت زیادہ ملدا اے تے سانوں ایکسپیرینس گین ہوندا اے ایسی وکٹاں توں۔ تے ایسی لیگ دے وچ وڈے وڈے کھلاڑی آئے ہوندے نیں تے اوہدے وچ تہانوں ایکسپیرینس شیئر کرن دا وی موقع ملدا اے، تسی ایکسپیرینس گین وی کردے او، تسی بہت کجھ اوتھے سکھدے او۔ لیکن ہاں، ایہہ تسی گل بالکل ٹھیک کیتی اے کہ بگ بیش اس سینس دے وچ بڑی مشکل لیگ اے کہ اوتھے انجری ہون دے بہت زیادہ چانسز ہوندے نیں، کیونکہ اوتھے اک تے کھیل ٹف ہوندا اے، گراؤنڈ وڈے ہوندے نیں اور جیہڑی پیس ہوندی اے، T20 cricket ہووے، ODI cricket ہووے، اوہ بہت تیز ہوندی اے۔ تے اوہدے واسطے ظاہر گل اے تہانوں مینٹلی بڑا پریپیئر ہونا پیندا اے ہر سچوایشن واسطے۔ تے بابر اعظم، ظاہر گل اے، اوہ پاکستان دا بڑا وڈا ایسٹ اے۔ اوہ چلا تے گیا اے تے کیونکہ ایتھے سڈنی نے جس طریقے دے نال اوہنوں ویلکم کیتا اے اور جس طریقے دے نال اوہ بگ بیش کھیڈے گا، بہت سے پاکستانی وی بڑے پرجوش ہیگے نیں اس بگ بیش واسطے تے پاکستانی بہت سے کھلاڑی اس دفعہ حصہ لے رہے نیں بگ بیش دے وچ۔ تے نو ڈاؤٹ کھلاڑیاں نوں وی کتے نہ کتے اپنا رول پلے ضرور کرنا اے کہ کیونکہ دوجی جیہڑی سب توں پہلی پرائیورٹی اوہ پاکستان ہیگی اے تے اپنا نہ صرف خیال رکھنا، کیونکہ اوتھے ہن بورڈ دا کوئی کردار نہیں ہیگا۔ بالکل۔ بورڈ نے NOC دے دتا اے، اس توں پہلے تہانوں یاد ہوئے گا بورڈ نے NOC سارے کینسل کر تے سن، سارے کھلاڑیاں دے، انکلوڈنگ بابر اعظم۔ لیکن اس توں بعد دوبارہ بورڈ نے، کیونکہ ہن پچھے کیونکہ لگاتار جتے اسی آ رہے آں تے بورڈ وی ذرا خوش اے تے بورڈ مہربان ہویا تے NOC جاری کر تے نیں۔ لیکن ایہہ ہن کھلاڑیاں نوں وی ویکھنا اے کہ اپنے آپ نوں ذرا اوہ فٹ رکھن، انجری توں جنا ہو سکے بچن، کیونکہ اگے ورلڈ کپ، فوراً بعد ورلڈ کپ ہیگا فروری دے وچ۔ تے ایہہ بہت خطرہ اے کہ اگر انجری ہو گئی تے ورلڈ کپ توں تسی باہر ہو سکدے او۔ تے بابر اعظم ظاہر گل اے ہن T20 کھیڈ رہیا اے تے T20 دے وچ اوہدا ناں ہے تے ورلڈ کپ دے وچ وی ممکن گل اے اوہدا ناں لازمی ہوئے گا۔ تے ایہدے واسطے ضروری اے کہ جنے وی ساڈے کھلاڑی رضوان، بابر، شاہین، وڈے وڈے کھلاڑی جا رہے نیں، ایہناں نوں اپنے آپ نوں فٹ رکھنا پینا اے تے اوتھے اپنے آپ نوں انجری توں بچانا پینا اے۔ آسٹریلیا دی جیہڑی کنڈیشن نیں اوہ آسان نہیں ہیگیاں، بڑا وڈا امتحان ہوندا اوتھے۔ بے شک T20 تسیں کھیڈ رہے ہو اوتھے، اک انٹرٹیننگ کرکٹ ہیگی اے، لیکن تہانوں جنا ہو سکدا اے اپنے آپ نوں اوتھے سیف رکھنا پینا۔ مائیک ہیسن، تہانوں پتہ کہ چھٹیاں تے چلے گئے نیں نیوزی لینڈ، ہن اک مہینہ ویسے ہی جیہڑا ہے نا کوئی پاکستان دے میچ نہیں نیں، تے اوہناں نے اک ہنٹ دتا جاندے ہوئے کہ جیہڑا ایہہ وننگ کمبینیشن ہے ٹرائی سیریز دا، اسیں کوشش کراں گے کہ ایہنوں ہی اوتھے رکھیے۔ تے رضوان دی گل ہو رہی ہے کہ عثمان خان جیہڑے ساڈے کیپر نیں، اوہ ٹل بازی زیادہ کردے نیں تے رضوان نوں نال ہونا بہت ضروری ہے۔ تے مائیک ہیسن نوں تہاڈی نظر چ ایہہ سوال کرنا، ایہہ گل دسنی چاہیدی سی؟ یار میری گل سنو، دیکھو اوہ تے کوچ ہے، اوہنے کہنا ہی ہے کہ ساڈی، کیونکہ جدوں وننگ کمبینیشن چل رہیا ہوندا نا، فیر بندہ ایہی گل کردا ہے۔ لیکن مینوں گل دسو، ایہہ تک بندا ہے کہ اسیں یعنی کہ ہر بندے نوں ٹیم دے وچ پائی جائیے؟ کیویں ہو سکدا ہے؟ تسیں دسو نا، مینوں سمجھ نہیں آندی۔ ہنے گل ہو رہی سی کہ اسیں شاداب خان نوں واپس لے کے آنا۔ ہنے سلمان آغا نے جیہڑی لاسٹ پریس کانفرنس کیتی میچ توں بعد، اوہدے وچ اوہنے ہنٹ دے دتا ہے۔ اوہنے کہیا جی اوہ وائس کیپٹن ہے۔ لیکن مینوں ایہہ دسو کہ شاداب خان the performance کی ہے؟ شاداب خان نے کیتا کی ہے، کس بنیاد دے اتے وائس کیپٹن بنایا؟ ہن تہاڈے کول تقریباً چار توں پنج سپنرز تیار ہو گئے نیں، آل راؤنڈر وی ہیگے نیں تہاڈے کول۔ ہن کس بیس دے اتے تسیں گل کر رہے ہو؟ اگر تسیں کل نوں شاداب خان نوں لے آندے ہو، تے ایہدا مطلب ہے تسیں نواز نوں باہر بٹھاؤ گے؟ تسیں تہانوں بیس وی دس دیندے کہ اسلام آباد یونائیٹڈ دے کپتان نیں، مائیک ہیسن بڑا پسند کردے نیں اوہناں نوں، تے ایہہ فیکٹر وی ہو سکدا تہاڈی نظر چ؟ بس ایہی گل ہے نا۔ بس دیکھو فصل صاحب، ایہی گل ہے کہ پسند ناپسند ہی چلدی ہے ٹیم دے وچ، فیر ٹیم بالکل، پسند ناپسند دی چیزاں نہیں ہونی چاہیدیاں۔ کرکٹ دی بہتری واسطے سب نوں مل بہہ کے ایہہ جیہڑا نا کم کرنا چاہیدا ہے کہ پاکستان کرکٹ واسطے ہن بڑے وڈے ایونٹ آ رہے نیں۔ اگے T20 world cup ہے تے اس توں پہلے تہانوں دسیا کہ سری لنکا دے خلاف وی اسیں کھیڈنا ہے تے اوہ کھلاڑی کھیڈے جیہڑا ڈیزرو کردا ہے، جیہنے محنت کیتی اگے آن واسطے تے ایتھے۔